اجن جناب آدم علیہ السلام دنیا تے نہیں آئے، عرش کرسی زمین اسمان کوئی چیز نہیں بنی۔ آدم علیہ السلام دی تشریف آوری تو 14,000 سال پہلے اللہ تعالیٰ نے اپنے نبی دے نور نو بنایا ہے۔ میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ ناز دے اندر حضور دے پیارے غلام حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ عرض کردن یا رسول اللہ ذرا اج ایتھے ارشاد فرماؤ نا کہ اللہ تعالیٰ نے سب تو پہلے کیڑی چیز نو پیدا فرمایا؟ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا اے پیارے جابر سب تو پہلے اللہ تعالیٰ نے تیرے نبی دے نور نو اپنے نور چو پیدا فرمایا ہے۔ کتنا پہلے بنایا؟ جناب آدم علیہ السلام دی ولادت تو 14,000 سال پہلے اللہ تعالیٰ نے پیارے نبی دے نور نو تخلیق فرما دیتا۔ پھر یہ نور اللہ تعالیٰ دی تسبیح بیان کردا رہا، اللہ تعالیٰ دی تذکرے کردا رہا۔ پھر اللہ تعالیٰ نے ارادہ فرمایا، اللہ تعالیٰ نے اس نور دے 4 حصے کیتے۔ ایک نور دے وچوں اللہ تعالیٰ نے عرش بنایا، دوسرے نور چو اللہ تعالیٰ نے قلم بنایا، تیسرے نور دے حصے چو اللہ تعالیٰ نے لوح بنائی، اور چوتھے حصے نو پھر برقرار رکھیا، اپنی جگہ ہوتے تسبیح و تعلیل کردا رہے۔ کافی عرصہ بیت گیا، کافی عرصے تو بعد اللہ تعالیٰ نے وہ جڑا چوتھا حصہ رکھیا، اس چوتھے حصے دے مڑ 4 حصے کیتے۔ ایک حصے دے وچوں عقل دا نور پیدا کیتا، دوسرے حصے دے وچوں معرفت یعنی ولایت دا نور پیدا کیتا، اور تیسرے حصے دے وچوں اللہ تعالیٰ نے سورج چند ستاریاں دا نور پیدا کیتا۔ چوتھا حصہ برقرار رہا، کافی عرصہ گزر گیا، کافی عرصے تو بعد اللہ تعالیٰ نے ارادہ فرمایا کہ جناب آدم دی تخلیق کی، جناب آدم علیہ السلام دی تخلیق ہونے لگی، جناب آدم علیہ الصلوۃ والتسلیم دی تخلیق دے مراحل مکمل اور تکمیل دی طرف جان لگے۔ اس ٹائم اللہ تعالیٰ نے یہ جڑا نور دا چوتھا حصہ بچیا ہا اس نو جناب آدم علیہ السلام دی پیشانی دے اندر رکھیا۔ سرکار نے خود فرمایا کنت نبیا آدم بین الماء والطین کہ اجن تن جناب آدم مٹی تے پانی دے درمیان دے وچ اللہ تعالیٰ نے مینوں اس ٹائم ہی نبوت عطا فرمائی۔ کہ حدیث مبارکہ چاہندا ہے کہ کنت نبیا آدم بین الروح والجسد کہ جناب آدم علیہ السلام روح تے جسم دے درمیان چان اللہ تعالیٰ نے مینوں اس ٹائم ہی نبوت عطا فرمائی۔